کالے تے اڈے آلے بوٹ وے۔ ناز کریندا ڈھولا، ناز کریندا ڈھولا نکا جو اے، پتلا نفیس نالے چٹا جو اے۔ پتہ نہیں ساری دیہاڑ دمی دی گئی ہوئی اے پانی، اجے تے یار آئی کائے نہیں۔ اوراں ہو نا شہزادیا، اوراں پرتی کھڑ ودا، میں ایڈیاں تاں منہ وگا رکھیا ہویا توں۔ ہاں، حکم کر، ہر حال حال گھتی ہوئی ہوندی اے۔ اے بسم اللہ، شالا پیراں تے بروڑیاں نکلنی جناب چوں۔ دمی ساجے دی گئی آں، کوئی پتہ اے وی پچھوں من لکاونا ای، اوہنوں کوئی کھواون والا پچھوں ودا، توں تاں اپنی ڈیمری بنا کے شہراں چ پھردی ٹردی ودی اے۔ کیوں تے تیرے ہتھ بھنے، آپ ہی پکا کے بندہ کسے ٹائم کھا لے تے گھر ہاں چکائی نا۔ کی تینوں تیرے اچ میں اچار کتنا رکھ، میں آپ پکائیندا واں تے تینوں کی اتھے میں بہا کے منجے تے نہیں تے پتہ نوں بازار گئی شاپنگ کرے۔ کیہڑی گل دی ایڈی آفر ای؟ کیہڑی گل دی ایڈی آفر دی بولیندی پئی؟ پیکیاں دا ناز اے کہ کسے ہور دا ناز اے تینوں؟ کتے کسے ناز اے، کہیں دا ناز ہونا اے، تاں دس۔ کیوں ایڈی پئی، میں پھوڑے نال جان کڈھ ساں، کوڑی اڑے پمدی نہ ہوندی تاں ویکھ پئی، اک توں شہر چ ساری دمی ساجے دی گئی، ٹوٹل بازار اے توں بونگ، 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 بونگ کے آئی اے تے الٹا میں گل کیتی، الٹا میرے کول آنیاں کڈھ کے پئی وینی اے۔ او کیوں لڑدا پیا ملنگی؟ کجھ نہیں یار، لڑدا پیا۔ ایویں ہر ٹائم ہول ہول گھتی ہوئی ہوندی اے سو۔ میں تیرے دم دی ہال ہال گھتی ہوئی اے۔ بڑا نہ لڑیا کرو بیچاری نال او۔ او یار، بس کر بیچاری، بیچاری والا توں کی اے، ساڈی اپنی گھر دی گل اے، مڑ توں ایتھے آ کے کھلو کھڑو تے کھلو رہیا۔ سر تے کوٹھا چایا ہوئی تے بڑا انہاں توں سن کے آون ہویا۔ میری گل سن، میرا دماغ نہ خراب کرو، تے کجھ ہوش نال بولو، تے کجھ تمیز تے مٹھی ہو کے بولو۔ چپ کر۔ تیری میں لگام بہوں لمی کیتی ہوئی تے میں رسا ہی تینوں گھت لیساں۔ او بڑیا، ہن میں جو آیا تے بڑیا ملنگی بھرا آیا کھوتے تے بکواس کرن لگا، کوئی شرم حیا چا کرو۔ یار توں مینوں ایہہ دس بھئی دمی اے کڑا گیا، ساری دیہاڑ اے بازاراں چ بویں شویں اے، شہراں جناب ایڈوں میک اپ لیندی، ایڈوں کریم، ایڈی سوہنی ہووے تے تاں گل کرے۔ او تیرے نال تاں سوہنی اے، نہ بھونک ہو، میں گل کراں تے میرا حیا کراں۔ تیرا حیا کیہڑی گل دا؟ توں مینوں ایڈا توں کیوں چائیں چائیں کے تے گلاں کرو نا، اپنا کم کر، ایں جو کھلو۔ اینوں توں سدھی آکھے نا، تے اینوں ڈنگی اکھیندی اے، ڈنگی سمجھے دا ڈنگی آندے پئے۔ توں سدھی گل اینوں سمجھاوے تاں۔ جیہڑے آ آفر ای نا، پیر مٹھے رکھو، پیر مٹھے رکھو۔ میری کاوڑ دا پتہ ای نا، میری جدوں کاوڑ میں چڑھنی اے، میں بن نپ جنڈے چلا تے میں دھریکنا توڑ سارے بازار دے وچ۔ پچھلے والے جیندے بیٹھے ہن، جنڈے دھریک لینا اے۔ کیہڑے تیرے پچھلے جیندے بیٹھن؟ کی تیرے جیندیاں کیتیاں پچھلیاں؟ پچھلے کدی عید وی نوں آ کے دتی، کدی ایہہ وی نوں پتہ کیتا بھئی بہن موئی اے کہ جیندی اے؟ انہاں نوں پتہ بھئی بہن بواٹے لے جاندے سن۔ میں تیرے بھرا دی اے جاوے نا مہما، میری گل سن۔ ایہہ ہلکا ہویا کھلوتا اے۔ ہاں۔ کیہڑے ٹائم دے بندے آئیں تے شروع، پیر گھتے تے شروع ہو گئیاں۔ بدانتی نوں دی دور، توں اتھوں تک اپڑ گئی کہ ہلکا تے نوں ہویا کھلا۔ چھوڑ پر ہتھ میرا۔ طبیعت میری دی وقت بنی اے کہ کوئی نہ، تینوں سمجھ کسے ہور تے توں بھلی ہوئی اے۔ اگے شودا ریاض آیا تے اوہدی تمیز کر کے دھکے نال تے ہور گھر سٹیا۔ ہلا، اچھا، ہن تینوں ریاض دی کاوڑ لگی اے۔ شاباش۔ آہو تے میں اگے آہنا، مینوں کیہڑی گل دی اے؟ مینوں اوہ گل بات دی کاوڑ نہیں لگی، مینوں اس توں کاوڑ لگی بھئی اوہ احساس کر کے ساڈی گل مکاون والا اے، ساڈے توں دھکے دے کے باہر وگا چھوڑیا۔ سچ آہندے ہن بھئی کتے اپنے جدن وی لوک ویکھن بھانڈے درد پلیت کریندے۔ مینوں پتہ لگ گیا۔ سگیڑو، میری گل سن، بہوں تینوں چمک لگی کھلی ریاض دی، ہیں؟ میری گل سن، میں گھر ودا واں تاں اتھے کسے آونا اے۔ میں نہ ودا واں تاں کسے چڑی دے بچے دا وی نہیں حکم اتھے میرے گھر لگ جاوے۔ اس آونا ہی، مڑ جیہڑا نہ ہووی او کر لے۔ اس کوئی نہیں آونا۔ چلو، مڑ پتہ لگ گیا۔ گھر میرا تے تیرے پیو دا گھر اے؟ میرے گھر کوئی نہیں۔ تیرا گھر کوئی نہیں۔ ہتھاں نال نہیں کہ پر نہ گیا۔ میری توں رن اے، میں تینوں پیراں دے ہیٹھ رکھنا، میں تینوں کوئی نہیں کون کھلی آواز۔ کرے نا۔ میری گل سنے نا، میں تیری آہ کھاڑی تے مک جاندی کرنی اے۔ ہن کی اے، اینوں جاون دے۔ توں ہن کتے بیگ چا کے مڑ بھجوں؟ گھر جاؤں گا، کتے جاؤں گا؟ گھر جا، ٹائم نال توا نہ باغ تے رکھ کے روٹی شوٹی میرے واسطے، میں آواں، روٹی پکی پئی ہووے۔ میتھوں تیرے درود نہیں پکدے۔ کہیندے جا پکاونے نہیں؟ جے مرضی پکائی سا، میتھوں تیرے درود نوں پکدے بس۔ کہیندے جا پکاونے؟ تھکی ہوئی آئی آں۔ دفع ہو اتھوں نکل۔ میں تے رکھنا ہی کوئی نہیں۔ دفع ہو جا، دفع ہو جا، پیکا کجی توں کھوڈیاں تے مکھاں جھلنی، ہن اتھے کھاویں، اتھے تینوں بھکھ ننگ اے۔ ہیں؟ میں جاندی پئی آں تے ایہہ گل یاد رکھیں، مینوں گھروں چک کے تے مار کے کڈھیندا پیا نا، ایہہ گل ذہن وچ رکھیں، توں چنگا نوں کیتا۔ او جا، جا، تیرے رنگی ہور لوسک ہور میں کوئی لے لیساں۔ اے موقع نہیں سما تیرے، میرے موقع نہیں تیرے نال۔ تے ہن کو چار جھلنیاں وی میتھوں۔ گھوڑا بان نہ ہوندا تاں۔ ویلے کھا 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 کے پھنڈر بنی ہوئی تے الٹا وڈھیندی۔ میں آہنوں اک میں تیری مانی نہیں پکیندا۔ ہور توں جا کے مانی کی نہ ملخن پکاون۔ ہن ایتھے رہی ہو تے ایتھے میں مانی پکاونے تے ایتھے میں تو صبح تے شام تے گوہے گھر دے مراونے۔ آ جیہڑا تے روٹ پوایا پایا لگا، اللہ دی لعنت اے، مینوں نہ ڈھیر سارا مار کے تے مینوں گھروں کڈھ چھوڑیا۔ ماریا وی ایسو؟ میں او تیری گل دسی، مکھن ساڈا احساس کر کے آ، ساڈی گل مکاویں۔ پیا آندا جنا توں اوہدی ایڈی خیر خواہ جنا کیا ہے؟ ایڈا نیر نوں۔ اچھا، توں چپ کر نا، توں چپ کر۔ میں جو ہاں، جے تینوں انج کڈھیا سی نا، تے توں آ چل میرے نال۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ٹینشن نہ لاؤ، چنگو ہے مینوں آپ چیک چھڈیا سا۔ ساڈا تاں کم سدھا ہو گیا نا۔ تے نہ ہن میں کتے دے بوہے تے جاونا، تے نہ ٹینشن۔ آ تینوں باغ وکھاواں اپنا میں۔ ایہہ بہوں کمینہ بندہ، نکھاندا۔ چلو کوئی نہیں۔ آ کدی پئی۔ آ بوٹی دیکھ اخروٹاں دی۔ ہاں۔ ہیں؟ ایہہ صرف اپنے جانو واسطے۔ ہلا۔ ایدھر ویکھ۔ جیویں آ پھلاں دی بوٹی میں لائی ہوئی نا، ایتھے کھلو نا، ایتھے۔ ایتھے کھلو نا۔ تھوڑا ہور کا نال۔ ہائے، اے تے پھلاں وانگ میں رکھیا سا۔ تے اے خنزیر توں چوکا چھوٹ گیا، چنگا اس آپ کڈھ چھڈیا تھا۔ سمجھ آئی؟ دھوکا تے نہ دیسے۔ ہائے ہائے، تینوں پیار کرن نا، او سچ آہندے نا، پیار کرنا کوئی جرم ہے؟ نہیں۔ پیار تاں بڑی اچھی چیز ہے۔ تے او میں تینوں کرنا پیار۔ ہن مینوں اس گل دا پتہ لگا، ملنگی کیوں شودا کاوڑدا گھتیا۔ انہاں دا میں سہانج لا لینا، میں ہن انہاں نوں تاں ہی دسا لینا۔ کی حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت؟ تیں حال جاندا پیا موں۔ میں آ پانی آئی تھوڑا، اے تاں اگے ونا ادوں بدھا، ہن آگا میں کہیا پھیرا مار۔ پانی نوں چھوڑ اک ویری۔ ہاں۔ جیہڑی تیری سوانی نہیں، جیہڑا تیرا او ریاض۔ او نہیں، سوانی میں چک چھڈے ہوئے۔ او ریاض دے کول او کھلوتی آ یا ہن جیہڑا تیرا نا مار والا باغ ہے۔ ریاض دے کول؟ ریاض دے کول بھاجے ہن کھلوتے نوں تھائیں۔ سب باغ؟ باغ دے وچ میں تینوں موقع توں وکھائی۔ میں بھراوا، ایہو ایہناں گلاں توں اگلی وار ہن چکیا، صرف ریاض میرا وچوں وچوں بھرا بنوئے تے میریاں او جڑاں وڈھن۔ او میں اتھوں چوری امرود کھوون گیا تے میں جے ویکھیا تے بوٹے دے نال پراں لک گیا۔ اے منت مان، آج میں نپواں۔ او را بھاجیا، میں تاں تینوں ہنے نپائینا۔ ویکھ، ایں تے پھلاں وانگ رکھنا۔ تے پچھاں جاواں دا تو ناں نہیں لینا۔ ٹھیک ہے؟ میں تاں پچھاں نہیں نہ جاندی، تے میں تاں ویکھ تیرا اعتبار کر کے آ گئی ہاں، کیونکہ میں تیرے نال پیار جو ہے ڈھیر سارا۔ پتہ کی ہے؟ او کیویں گانا، بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے، میرا محبوب آیا ہے۔ جانو ایمانا، تیرے نال چس آ گئی ہے۔ تے گل سن، آ جیہڑی عید آندی پئی نا، اس تے تیرے میں لہنگا لا دینا۔ پکا وعدہ؟ پکا وعدہ، چھڈ جا کے لایا سا۔ مکر نہ جاویں۔ جے تیرے دادی ماں ویچ چھڈی نا اکو۔ اچھا۔ ہاں۔ تے ہک تلے والی جتی تے لا دینی۔ ہاں۔ بہارو پھول برساؤ، میرا محبوب۔ صدقے، صدقے بھراوا، صدقے۔ لاکھ لعنت تیری۔ اے، میں تینوں اگے آکھیا نہ آئی آ۔ کیا بات ہے، شاباش، کرامت ہے۔ دل میرا ہن انج پیا آہندا میں لاہ لتو نہیں تے تیری رگ رگ جھڑکا۔ او توں تاں مار وریام کو بیٹھا۔ لعنت تے حرام دی زندگی دتے۔ میں واش روم چ جاواں۔ کدے جاواں؟ کدے واش روم، کدے جانا ہے؟ کدے جانا؟ توں تاں میرا بھرا بنیا ہویا ہے۔ او مینوں کوئی نہیں پتا توں کیڑا نہ وڈھوں ہے۔ او مینوں کوئی نہیں پتا توں ایڈا نمک پلیت ہے۔ ملنگی، میں بھراوا ویسے لگے جانا ہم تے کوئی ایم جی پہ۔ اے بھرا بنیا ہویا ای، بھرا تیرا بنیا ہویا۔ دیوارا، تیرے گھر من نان پکدے۔ من میرے گھروں آ کے لکینا ہے، مینوں آیا توں بھرا ہے۔ اے تیری کی لگدی ہے؟ اے تیری سوانی ہے۔ لاکھ لعنت۔ تیری سوانی ہے۔ نپ، غیرت توں نپ۔ لعنت زندگی دتے۔ کھادے پیتے تے لعنت۔ کوئی جرم کیتا ہے؟ ہاں؟ اونوں ہتھ نہ لا۔ ہاں؟ اینوں ہتھ نہ لا۔ اینوں لا جانے آ کام۔ واہ، کیا بات۔ میری گل سن، میں یقیناً بانہہ چھڈ دیو جی، میں تسی دسو۔ ایہدی بانہہ چھڈ دیواں؟ اوئے، انہاں دوواں نوں تیری اک بہن لگدی اے، تیری اک ڈھیر سکی لگدی اے۔ انہاں دوواں لے جانے۔ لکھ لعنت۔ اٹھ بڈھا ہو گیا، موترن دا ول کوئی، اوہدی مگروں بانہہ بندھ کے۔ نہیں، اگوں صحیح اے۔ او بگاڑ آ، او بگاڑ آ، ایہدی مگروں بانہہ بنھو۔ انج کرو جی، مڑ سانوں اکٹھے بنھو جی۔ ہیں؟ نہیں، تہاڈی قبر ای اج میں کٹھی کرنی اے۔ بنھ انہاں دوواں نوں، بنھ ایتھے۔ پراں لے جاؤ، پراں لے جا، بندے، مینوں بے غیرت سمجھی کھل۔ لاگ۔ چل۔ ٹر کھاں۔ دل میرے انج پیندا بھئی تیرے نکے منہ تے رکھ کے ماراں میں۔ بڑا 500 روپے لا لے۔ میں تے اتھے دور آ گیا۔ ایہ میرا ہاں ساڑے انہاں اللہ دے حکم نال جوڑ جوڑ کے مرنا توں۔ جوڑ جوڑ کے۔ اوئے اگاں ٹر۔ جانو آئی جا، ویکھ نا۔ ہائے ویکھ مار وریام۔ آ کے کھلوتا، اینا پھاہ لیا، پتہ نہ ڈھولا۔ جانو، اینوں تے اینوں موقع توں پھاہ لیاندا آ۔ اچھا۔ ہاں۔ میرے سردار، میری گل سنو۔ اے میرا بھرا بڑا اے۔ میرے بوہے تے صبح توں شام تک مان لکیندا اے۔ مینوں آکھنا، مینوں توں پیارا بہوں لگنا اے۔ وچوں وچوں ڈھڈ وچ بے ایماناں میری آپ سوانی تے آس آکھ رکھی ہوئی اے۔ اچھا۔ مینوں پکے بندے آئے دسیا بھئی تیری سوانی لے کے باغ دے وچ کھلوتی۔ باغ جی میں ہک وار یاد رکھی اے۔ ہیں؟ تمیز نال گل کر، ڈیرے تے کھلوتا توں۔ ایتھے بہہ۔ ایتھے بہہ۔ ایتھے بہہ۔ ہیٹھا بہہ، گندی اے، تیرے لتاں تھکدیاں نوں۔ او حور پری۔ ہلا، ہن گل دسو بھئی گل کی اے؟ پتہ نہیں مہر جی، مینوں تاں پتہ میں مہر جی گیا باغ وچ چوری امرود کھوہن۔ اے دوویں اتھے گلاں کریندے بیٹھے۔ اچھا۔ میں مڑ آیا، میں مڑ ملنگی نوں رلا لگیا، پھر او واجہ تینوں موقع توں وکھایا۔ میرا سردار، میرے پلے کی نہ رو، ڈیرے تے آ گیا، نہ رو۔ نہ رو، نہ رو، اے ایندے نال بڑا اسی کر لیندے۔ مہر جی، مینوں بہوں ماریا اینے۔ پہلی گل تاں اے، میری گل سن۔ بہوں ماریا اینے۔ او ہن ہی ویکھ لے، ہن ویکھ اشارے کریندا۔ تینوں اجے تائیں میں ماریا ہی کوئی نہیں، نہیں تے تینوں میں ایتھے ٹوک کے رکھاں تے تینوں پتہ لگیا بھی نہیں۔ ساڈی گل سننی نے یا اپنے میرا سردار آ، میرے ہتھ بدھے رنگیا پیلے، تساں مکاؤ جیویں دے لینے۔ پہلی گل تاں اے بھئی نمک پلیتی تیری اے بھئی توں بھرا بنا کے تے اوہدا بانہہ بیلی بن کے تے اوہنوں ڈنگیندا رہیا، تینوں شرم نہیں آیا؟ مہر جی، غلطی ہو گئی اے۔ کیہڑی گل دی غلطی ہوئی اے؟ ایہدا مقصد اے بھئی اج کل دے سانگے ای اے نا بھئی کسے دا پتر سوہنا ہویا تے اوہدا بیلی بن گیا، کسے دی سوانی سوہنی ہوئی تے اوہدا بیلی بنا لیا۔ او خدا دے بندیو، کوئی معاشرے دی رو ویکھو۔ تیرا او غریب جیہا بھرا بنیا ہویا اے۔ توں اس توں ہی نہیں کھلوتا، توں اس توں نہیں ولایا۔ مہر جی، میری غلطی کائے نہیں۔ سردار جی، میری گل سنو، اسی چار بھرا ہاں۔ چاراں بھراواں نوں میں بوہے توں روکو، اس شخص دے منگے۔ اینوں میں نال بہا کے کھواونا، ایہدی میں عزت کرنی، اینوں میں بھراواں توں ودھ کے عزت کرنی۔ تے جدوں پلیا میری جڑاں دا وڈھو بن گیا، اینوں کوئی غیرت نہیں آئی۔ کوئی اینوں حیا نہیں آیا۔ مینوں ارمان صرف اس واسطے لگدا بھئی کتا کھا کے میرے بوہے توں تے نمک حرامی کر گیا۔ تے کرائی میتھوں احسان نے۔ اوہدے نال کیوں لڑدا پیا؟ ہن مارو۔ سر جی، جو فیصلہ ہوندا نے تسی مکا چھڈو۔ میں تہاڈی نیت تے سٹ گھتی اے۔ ہن بھائی ناصر، کیویں فیصلہ کریے نا؟ ایندا فیصلہ ایہو اے بھئی ملنگی جیہڑا اے، اوندے نال کردے آں، اس توں او معافی منگ لوے۔ او معافی چا دیوے تاں وی ٹھیک اے، تے او اپنے رن نوں گھر لے جاسی گیا، اونوں گھر بنیسی، گنیسی، کجھ کریسی۔ اونوں او گھر ارتھے لیسی۔ تے اگلی مہر جی، معافی میں کائی نہیں دیونی۔ میرے نال جیہڑی اس کیتی اے نا، میں قبر دے کنارے تک ہی سڑدا جاساں، میرے نال آئے بھرا سد کے تے مینوں وڈھ لیسی۔ میں معافی اینوں کائی نہیں دیونی۔ اچھا، توں اس طرح کر ملنگی، بیوی نوں نال لے لا، جا گھر، اینوں کٹ پھاٹ کے اینوں حویلی دے اندر رکھنا اے، باہر نہیں نکلن دیونا۔ اگر ایہدا کوئی پیکا آوے یا کوئی آوے، تو صرف مینوں آن کے دسو۔ مہر جی، میری گزارش۔ میرا سردار، میری سن گل، چپ کر۔ میرا سردار، میری سن گل۔ چنگے سردار اللہ دی رحمت ہوندے نیں۔ توں اے میری نگری چ بیٹھا ہویا، ایہدی میں بنیساں لت اتھے، ایہدی بنیساں بانہہ اتھے۔ ایہدے پیکاں دا مینوں کوئی ڈر نہیں، مینوں ڈر اے تساں شخص آیا۔ تساں زمینداراں دے بکال، تساں مینوں انج نہیں آکھنا بھئی آ ملنگی ویکھ لے، سوانی نوں کٹ مار کے بھجا کڈھے۔ مہر ناصر، مہر وریام، میری گزارش اے جی، اے سوانی نوں لے نہ جاوے۔ میں مہر جی غلطی کر بیٹھا تے میں بڑے مڑ، مڑ بکواس کریندا گھتی اے توں۔ سنے نا سردار جی گل، بھئی سوانی، باجی، میں معافی منگنا ملنگی بھرا کول، میں غلطی کر بیٹھا جی۔ میں تینوں معافی کیوں دے؟ سردار توں معافی منگو۔ میں تینوں معافی دینی ہے؟ تسی معاف کر دیو، دوویں بھرا بیٹھو۔ تے نالے میری غلطی وی نہیں، میری کوئی ایندی غلطی ہا جی۔ تے مینوں معافی لا دیو جی، میں غلطی کر بیٹھا۔ نہیں نیلا، مینوں توں ایہہ دس بھئی اج دے معاشرے نال بندہ ٹرے، توں مینوں ایہہ دس بھئی تیرا گھر آلا کیڈا چنگا، محنتی بندہ، اپنا توں گھر دی رو تے اس دی رو نہیں ڈٹھا تے توں اک اس شخص دے مگر لگ کے اپنا گھر برباد پئی کرینی۔ ایہو تینوں جو آکھاں، شرم آئے تھلے منہ، اگے شرم نہ ہی کریندی، ایہہ ایڈی بے شرمی آ، اکھ پاڑ پاڑ کے گلاں کریندی آ۔ ملنگی، بس چپ کر۔ ملنگی، میرے کول غلطی ہو گئی ہے، مینوں معاف کر جا۔ توں میرے نا سر دا سرتاج ہے، اللہ دے ناں تے۔ میں تینوں غلطی دی معاف، میرے نال کل موڑی توں ایہہ حرکت کرنی۔ نہیں، ہن اگے غلطی ہووے نا تے بے شک تے توں جیہڑی سزا دے مینوں قبول ہے۔ توں تے مینوں اگلی واری ایہہ گل کیتی۔ ہن آخری واری بھلا ازما کے تے ویکھ، آخری واری۔ میں آخری واری مجال انہاں سرداراں دے ڈیرے تے بیٹھا۔ میں تینوں اس جہان معافی دتی، لیکن اگاں کریسیں، میتھوں برا کوئی نہ سہی۔ میرا جو دل کیتا، بھاویں میں تینوں طلاق دیواں، بھاویں میں تینوں اتھے وڈھاں، مینوں کسے دا کوئی نہیں ڈر۔ میں تینوں معافی دتی۔ مار جی، مینوں معافی لا دے۔ ایہہ معافی ساڈے کولوں نہیں، ایہہ انہاں کولوں منگ معافی، جنہاں دا توں مجرم ہے۔ جنہاں دا مجرم ہے، آ بھرا تیرا ملنگی بیٹھا ہے، اوندے کولوں معافی منگ۔ تینوں ایہہ احساس نہیں آیا بھئی میرا غریب جیہا بھرا ہے؟ آوے دا پھر مینوں معاف کر دے، میں غلطی کر بیٹھا۔ توں میرا بھرا ہاں، تے کجھ میری غلطی ہے تے کجھ ایہدی غلطی ہے، لیکن میں آئندہ واسطے تیرے گھر ول نہ ٹپساں۔ پہلے توں پہلو گل ایہہ ہے بھئی سردار توں معافی منگ، جے میتھوں منگنی تے میں تیرے طرح نمک پلیت کوئی نہیں، میں تیرے طرح بے لجا کوئی نہیں۔ میں اگر سواݨی نوں آکھاں، اس جہان تینوں غلطی دی معافی دتی، معافی دتی، اپنے شرم وچ بڈ کے مرسیں، میں تینوں کوئی نہ آکھساں۔ میں ملنگی تیرے نال جیہڑے چنگے کیتے، میرے چنگے دا توں ابزائی ہو کوئی دتا۔ اگاں واسطے سردار میں بوہے تے نہ اینوں آوݨ دیوݨا تے نہ میرے بوہے تے آوے۔ گل مک گئی، معافی اینوں میں دے چھڈی۔ السلام علیکم میرے بھراوو، جتھے جتھے بیٹھے ہو جناب، میں تہاڈا ایکٹر وی تے سنگر وی اسد ریاض اور میرا شاگرد جناب لطیف خود ملنگی۔ ملنگی۔ بھائی میری اک عرض ہوئی سنیا ہے۔ ہک مت پیا دینا، جے لے لو تاں، کدی میسیاں تے وسیا نہیں۔ واہ جی واہ۔ ساری زندگی گھاٹ چ ہتھ رہندا ہے، کدی سودا اے کریا نہیں۔ وت ڈھڈیاں نیندر کائی نہیں لبھنی، پچھے سودا اے کریا نہیں۔ ہر کم کریا ہے پر منت کرنا، زورے وراں نوں دل دیویا ہے نہیں۔ اے ویڈیو جناب اساں تہانوں بنا کے وکھائی اے، بھئی جیہڑے اج دے دور وچ او بھرا بنیندے ہن نا، او ویکھ کے بنایا کرو، انہاں نوں ازمایا کرو۔ اے چناب رنگ 164 اس چینل دا ناں ہے۔ اینوں سبسکرائب کرنا، شیئر کرنا تے اینوں ویکھنا ہے۔ ویکھنا، تے نال ویکھنا۔ انشاءاللہ ایموشنل سٹوریاں، فنی ڈرامے تہانوں اس توں ملدے رہسن۔ جناب، میرے نال ہن مہر وریام، بہت اچھا انٹرنیشنل ایکٹر ہے۔ تے نال جناب جانی پہچانی شخصیت ڈاکٹر ناصر رئیس صاحب نٹھر کھلا۔ تے شاکر تے مڑ تسی آپ خود جاندے ہو۔ جناب میری مہمان انٹرنیشنل فنکار جناب میڈم نیلم، بہت اچھی ایکٹر ہے۔ جس جس دا کم پسند آوے، کمنٹ سے ضرور دسنا ہے۔ تے جاتے جاتے پاکستان زندہ باد۔ او پھول برساؤ، میرا محبوب آیا ہے، میرا محبوب آیا ہے۔ او پھول برساؤ، میرا محبوب آیا ہے، میرا محبوب آیا ہے۔ او پھول برساؤ، میرا محبوب آیا ہے، میرا محبوب آیا ہے۔